یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ یا رسول اللہ اسی تاج تیم تخت نکی کرنا ساڈا تاج تیری نہ لینے ایک دفعہ بولو یار تھوڑی مہربانی یا رسول اللہ اسی تاج تیم تخت نکی کرنا ساڈا تاج تیری نہ لینے اے کملی والیا محبوبہ تیری یاد دلادا چین تو حاکم ہے ہر حاکم دا اے ہر حاکم دا کین تیرے نال دا سونا ایک بھی نہیں سچ کہنا قسم حسین تیرے نال دا سونا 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 نال دا سونا ایک بھی نہیں سچ کہنا قسم حسین پڑھئے صلی اللہ علیہ یا آزاد بس چند اشعار اہل عشق احباب دی نظر سماعت فرماؤ اکھی سامنے صورت سونے دی تیوں غیر تکایا نہیں جاندہ میں کیا اکھی سامنے صورت سونے دی تیوں غیر تکایا نہیں جاندہ سماعت فرمائے سو اکھی سامنے صورت سونے دی تیوں غیر تکایا نہیں جاندہ سونے باج اس دل دے تخت تے کوئی غیر بٹھایا نہیں جاندہ سونے باج اس دل دے تخت تے کوئی غیر بٹھایا نہیں جاندہ سونے باج اس دل دے تخت تے کوئی غیر بٹھایا نہیں توڑے در تے کاساں رکھ چھوڑے او بھامیں بھر چھوڑو بھامیں بھن چھوڑو توڑے در تے کاساں رکھ چھوڑے بھامیں بھر چھوڑو بھویں بھن چھوڑو کیونکہ اسی نوکر تیرے بوئے دے ستوں در در جایا نہیں جادا بولو اسی نوکر زہر دے بابے دے ساتھوں در در جایا نہیں جاندہ او کلیم سی معراج دی رات اللہ پاک اپنے حبیب نو کی فرمان دیں کہ او کلیم سی تو اے حبیب میرا او آندہ سی تینو سدے آئے او کلیم سی تو اے حبیب میرا او
ਆਉਂਦਾ ਸੀ ਤੈਨੂੰ ਸੱਦਿਆ ਏ ਜਿਹੜਾ ਰੂਪ ਲੁਕਾਇਆ ਉਹਦੇ ਤੋਂ ਤੇਥੋਂ ਯਾਰ ਲੁਕਾਇਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਜਿਹੜਾ ਰੂਪ ਲੁਕਾਇਆ ਉਹਦੇ ਤੋਂ ਤੇਥੋਂ ਯਾਰ ਲੁਕਾਇਆ ਨਹੀਂ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਜੀ ਅੱਜ ਦੀ ਇਸ ਮਹਿਫਿਲ ਦਾ اور میری حاضری دا آخری شعر سبحان اللہ فرماؤ نا یار ایک دفعہ ذوق نال کچھ پیش نظر دیدار بھی سی کچھ سامنے کول قرار بھی سی اسفر بھائی کچھ پیش نظر دیدار بھی سی کچھ سامنے کول قرار بھی سی انج سیس کٹا کے نیزے تے قرآن سنایا نہیں جان انج سیس کٹا کے نیزے تے قرآن سنایا نہیں جاندہ سونے واجس دل دے تخت تے کوئی غیر بٹھایا نہیں جان ماشاءاللہ ابا بدی وقار ملک پاکستان دی عظیم آواز جو کسی تعارف دے محتاج نہیں میں لقب دیواں لقب کم پڑ جیسن آپ کسی تعارف محتاج نہیں بس سیدنا صدیق اکبر دی بارگاہ ایک جملہ پیش کر دی ہوئے حضرت صاحب دے بیان لازوات سماعت فرمانے کہ بھئی صدیق نواب صحابہ دا سردار دی نوکری کرنی ہے جرا صحابہ دا غلامیات اٹھا کے بول دے رہا سبحان اللہ بھئی صدیق نواب صحابہ دا سردار دی نوکری کرنی ہے اسا شامی ظنو رین سخی جرار دی نوکری کرنی ہے بھئی جن دے نا تو ڈر شیطان بنجے اس کرار دی نوکری کرنی ہے ساڑا نال ایمان دے وعدہ ہے حق چارے یار دی نوکری کرنی ہے ساڑا نال ایمان دے وعدہ ہے حق چارے یار دی نوکری کرنی ہے اور نبی پاک صدیق دا لقب دیتا گل کوئی چٹلائے گل جڑ دی نہیں نبی پاک صدیق دا لقب دیتا گل کوئی چٹلائے گل جڑ دی نہیں ہووے یار تے یار دی بیٹی دا دل یار دکھائے گل جڑ دی نہیں ہووے یار تے یار دی بیٹی دا دل یار دکھائے گل جڑ دی نہیں حسنین دی ماں دے درکیاں تے کوئی ڈاکا پائے گل جڑ دی نہیں کوئی پاک بطول نو دکھ دے وے نبی کول سمائے گل جڑ دی نہیں کوئی پاک بطول نو دکھ دے وے کوئی پاک بطول نو دکھ دے وے نبی پاک سمائے گل جڑ دی نہیں یا بابا دی وقار ملک پاکستان دی عظیم آواز میری مراد میری اہل سنت دے پہچان مانتران جناب محترم بھائی محمد عمران آسی قادری صاحب اپنے نورانی وجدانی پاک خطاب نال قلوب دار منور فرمان کے استقبال کرو دو ہاتھوں کو بلند کر کے بلند آواز نعرہ تکبیر استقبال اس طرح کرو کہ نہ سیال کوٹ دا سفر دی تھکاوٹ ختم ہو جائے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری